بعد فقد قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين امداد کن اجرن جو غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کاملارا رہنما خواجہ امیر الدی ولی قطب عالم پناہ بحالے ماں غریباں ہو خدا را یک نگام ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما مل کے پڑھئے الصلاة والسلام علیکہ یا وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین اور کہہ دو سے جا کے اب شور نہ کرے کہہ دو ہوا سے جا کے اب شور نہ کرے طیبہ سے کربلا تک سویا نہیں حسین طیبہ سے کربلا تک سویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین مت پوچھ مجھ سے حوصلہ میرے حسین کا مت پوچھ مجھ سے حوصلہ میرے حسین کا درد بھی رویا نہیں حسین آئے ہیں جتنے درد بھی رویا نہیں حسین وہ دل ہی کیا کہ جس میں سمویا نہیں حسین
بہتر ہے وہ کہ جس نے کھویا نہیں حسین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکہ تے ہدیہ درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد واجب الاحترام معزز علماء کرام، نعت خانان شیریں لسان، بانیان محفل، نقیب محفل، آج دی پاکیزہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بسلسلہ ذکر امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ آبادی اس جامع مسجد کے اندر انعقاد پذیر ہے۔ مسند صدارت پیر طریقت رہبر شریعت صوفی باصفا حضرت علامہ مولانا میاں محمد ندیم صاحب نقشبندی مجددی دامت برکاتہ العالیہ آپ دے نال نال محفل پاک دی نگرانی دے اندر چودھری محمد اقبال جٹھول صاحب اور پیر محمد شاہ سونا صاحب اور چودھری محمد ساجد گل صاحب، چودھری محمد نعیم گل صاحب، محمد ذوالفقار نقشبندی، بابا محمد علی، محمد وسیم، غلام مصطفیٰ، دیگر جتنے بھی معاونین نے اللہ سارے دی کاوش اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور آج دی محفل پاک نو اللہ کریم ساڑی بخشش دا سامان بنائے۔ بلا تخیر میں اپنی بات کو شروع کرنا چاہ رہے ہیں۔ قرآن مجید فرقان حمید دے اندر خالق کائنات نے ارشاد فرمایا قل، لفظ قل کہہ کہ اللہ کریم اپنے یار میں مخاطب کر کے کہندے سونیا تسی فرما دیو لا اسالکم علیہ اجرن، میں تہاڈے کولوں کسے قسم دی اجرت دا سوال نہیں کردا، الا المودۃ فی القربا، مگر میرے قریبیاں نال مودت کرے آئے۔ ہون جملیاں تے غور کرے آجے، اجرت دیئے کسے کام دی، ایک کیڑی شاید اجرت جنہی نفی کیتی جا رہی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے آکے تے میرے آقا دسیا کہ عبادت بتاں دی نہیں، عبادت اللہ دی کرنی ہے۔ قرآن ملیا میرے آقا دا صدقہ، ایمان ملیا میرے آقا دا صدقہ، رب رحمان ملیا میرے آقا دا صدقہ، ماں و عزت ملی حضور دا صدقہ، باپ و عزت ملی حضور دا صدقہ، کہ سارا کام نبی پاک علیہ السلام دا صدقہ ہے۔ اللہ فرماندہ سونیا تو آڈا صدقہ میں قرآن تے رحمان دیتا ہے، تو آڈا صدقہ ہی میں ایمان دیتا ہے، تے ہون اینا لوکاں واکھو اے دی میں تو آڈے کو لو اجرت نہیں مانگدا، اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، مگر میرے قریبیاں نال مودت کرے آجے۔ ایک محبت ہوندی ہے، ایک مودت ہوندی ہے۔ مودت کی ہے سادہ دی مثال دینا چاہنا، مچھلی روے پانی زندہ بھی رہی دیئے، راضی بھی رہی دیئے، خوش بھی رہی دیئے۔ مچھلی نو پانی نالو جدا کرو، زندگی بھی گئی، رضا بھی گئی، خوشی بھی گئی۔ کیا؟ مچھلی پانی نال محبت نہیں، مچھلی پانی نال مودت کر دیئے، بغیر پانی دے مچھلی دا گزارا نہیں۔ تے جدوں آئی نا نبی دے قریبیاں دی باری فرمائے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، محبت ایک پاسے رہ گئی، اینا نال مودت کرے آجے، یعنی نبی دے قریبیاں نال ایند دا پیار کریو کہ اینا دے پیار بغیر تو آڈا گزارا ہووے ہی نہ۔ نبی دے قرابت والیاں دے پیار بار تو آڈا گزارا نہ ہوئے۔ ہوں توجہ رکھو اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، ایک قربا کون نے؟ سورا قریب ہوندہ کہ نہیں؟ جنہ دی بڑھ دیو بولو۔ دماد قریب ہوندہ ہے، سورا قریب ہوندہ ہے۔ نبی پاک جان دے سن کئیاں میری آل دی محبت دی آڑچ میرے یارانو پونکنا ہے، میرے نبی دی حکمت عملی تو قربان جاواں، دو یارانو تیاں دے کے نبی پاک نے قریب کر لیا، تے دو یاران کلو تیاں لے کے نبی پاک نے قریب کر لیا۔ ہون ذرا جملے سمجھے آجے، تاجدار صداقت دی بیٹی نبی دے ویڑے، حضرت عمر پاک دی بیٹی نبی دے ویڑے، میرے نبی دیاں دو تیاں حضرت عثمان پاک دے ویڑے، پیاری بیٹی فاطمہ
حضرت علی پاک دے ویڑے یعنی معلوم انجی ہوندہ صدیق بھی نبی دا قریبی ہے، عمر پاک بھی نبی پاک دے قریبی، عثمان پاک بھی نبی پاک دے قریبی، علی پاک بھی نبی پاک دے قریبی۔ جے قریبیاں تو مراد یار لئیے، سنی دا عقیدہ پھر بھی قرآن دے مطابق ہے، سنی نبی دے یاران دا حیاء کردہ ہے۔ لیکن حضرت ابن عباس فرما دینے اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، اتھے قربا تو مراد حضرت مولا علی دی ذات، سیدہ زہرا دی ذات، امام حسن دی ذات، امام حسین دی ذات۔ جے قربا تو مراد صحابہ لئیے، سنی صحابہ دا بھی غلام ہے، جے قربا تو مراد اہل بیت لئیے تے سنی نبی دی یال دا بھی غلام ہے۔ کسے پاسے بھی سنی ڈنڈی نہیں ماردہ، پر ساڈا عقیدہ اے وے نبی پاک دے یاراں دا پیار حضور دی اہل بیت نے دسے ہے تے نبی پاک دی اہل بیت دا پیار نبی پاک دے یاراں نے دسے ہے۔ اسی صحابہ دے نانے بھی مارنے ہاں، نبی پاک دی یال دے نانے بھی مارنے ہاں، تے کون ہے دے والی دا غلام نارے مار دے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پڑتا ہے زمانہ یا رسول اللہ۔ کون ہے دیوانی فرمایا مما تعالیٰ بیاد محمد نمات شہیدہ، مما تعالیٰ بغدیاد محمد نمات کافرہ۔ میرے آقا فرما رہے جڑا علی دا پیار لے کے مر گیا، رب شہادت دا درجہ عطا کردہ ہے۔ جڑا سیدہ فاطمہ زہرا دا پیار لے کے مر گیا، اللہ شہادت دا درجہ عطا کردہ ہے۔ جڑا حسن پاک دا پیار لے کے مر گئے، اللہ شہادت دا درجہ عطا کردہ ہے۔ جڑا حسین پاک دا پیار لے کے مر گیا، اللہ شہادت دا درجہ عطا کردہ ہے۔ مما تعالیٰ بغدیاد محمد ماتا کافرہ، جڑا علی دا دشمن بن کے مر گیا، مومن نہیں کافر مردہ ہے۔ جڑا فاطمہ زہرا دا دشمن بن کے مریا، کون ہے دیوانی فرماوے مومن نہیں کافر مردہ ہے۔ جڑا حسن پاک نا دشمنی لے کے مر گیا، آمینہ دے لال فرماوے مومن نہیں کافر جا رہا۔ جڑا نبی دے نواسے حسین دا بغد لے کے مر گیا، آمینہ دے لال فرما دے نے مومن نہیں کافر مردہ ہے۔ سنیا تینوں مبارکوں میں یارے غار دا بھی غلام ہے، حیدر قرار دا بھی غلام ہے۔ کملی والے آقا دیاں نسبتاں دا ادب کرنا والے دا نام سنی ہے، تے سنی نبی پاک دے صحابہ دا عشق دل وچ لے کے کملی والے دیار دے نعرے پیا مار دے تے کہہ رہے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ، تیرے ٹکڑوں پہ پڑتا ہے زمانہ یا اسی حضور دی آل دے بھی غلاماں تے نبی پاک دے صحابہ دے بھی غلاماں۔ ہن توجہ رکھنی ہے میرے ول، گل سمجھ آ جائے گی انشاءاللہ۔ إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى،
अल्लाह फरमा रहे सोने तुसी ऐलान करो मेरे करीबियां नाल प्यार करया जे, मेरे करीबियां दा हया करया जे, मेरी आल नाल मवद्दत करया जे। हुण हर काम दा कोई ना कोई तरीका है। सादा दी मिसाल देना चाहना, आ बच्चे निके निके ने, इन्हां विचों किसी नूं आखो ना मिंबर ते बैठ के तकरीर सुना, इन्हां आखना आउंदी नहीं। क्यों? अजे किसी उस्ताद कोल गए नहीं, किसी उस्ताद वल दसिया ही नहीं, किसी उस्ताद करनी दसी नहीं। किसी बंदे नूं मैं आखां जी उत्थे बैठ के सौण चलाओ, तुस आखना नहीं आउंदा। क्यों? किसी उस्ताद वल दसिया ही नहीं। इल्लल मवद्दत फिल कुरबा, अल्लाह फरमादा मेरे सोहणिया ऐलान करो मेरे करीबियां नाल मवद्दत करया जे। या अल्लाह करनी किंजे? को वल भी ते दसे ना। हुण वल सानू दसिया बरेली दे शहनशाह ने, वल सानू दसिया नबी पाक दे सहाबा ने। हुण मैं थोड़ी जी गल पिछों शुरू करा कि नबी दी आल दा हया किन करना है। बरेली दा शहर, गली दे अंदर एक वडेरा जिहा बाबा जा रहा, ते बाबे ने वेख्या बच्चे नौजवान गली च चूना खिला रहे, गली च लाइटां लगा रहे, गली च झंडियां लगा रहे। ते बाबा करीब जाके कहने लगा जवाना खैर ते है, गली पे सजाना, लाइटां पे लाना, चूना पे खिलारना है। ते जवान कहने लगा बाबा चूना तां पे खिलारना, अज साडे महल्ले महफिले मिलादे मुस्तफा है, आज साडे महल्ले महफिले मिलादे मुस्तफा है। अच्छा चलो लैट लानी चाहिए, चूना लाना चाहिए, चूना ओ सुभान अल्लाह। रबी नूर शरीफ आ जाए, मिलाद का महीना आ जाए तो चूना, ओ बोलो सुनियो, फिर चूना लाना चाहिए। वो जनाब मेरी बाबा बड़ा राजी हो सके, ठीक है गली सजाओ, चूना खिलारो, लाइटां लाओ, पर आ जिहड़ी डोली है इहदा की करना है? जवान कहने लगा बाबा जी डोली च बिठा के उन्होंने लैके आउणा है जिन्हां दा साडी महफिल ते खसूसी खिताब है। ते बाबा कहने लगा अच्छा भाई डोली च बिठा के ले आना, बाबा पैंडा मार के आ रहा, बाबा दूरों आएगा। जवान कहने लगा बाबा जी दूरों नहीं, है भी इसे मुहल्ले दा, महफिल भी इसे मुहल्ले विच, आउणा भी इसे मुहल्ले च, डोली च बिठा के ले आवांगे। बाबा जी इज्जत सफर वेख के नहीं करी दी, इज्जत बंदा वेख के करी दी। सफरां दी इज्जत नहीं हुंदी, इंसानां दी इज्जत हुंदी है। बाबा जी इज्जत बंदियां दी हुंदी है। बाबे नूं हुण दिल विच तांग पैदा हो गई, उन्होंने वेखा ते सही है कौन है, आना भी इसे गली च है, भी इसे गली दा, डोली च बिठा के ले आणगे। बाबा रुक गया ते बाबा कहने लगा जवाना वो है कौन है, ओदा तारुफ की है? जवान कहने लगा बाबा ओदे बड़े तारुफ ने, सारियां तो वड्डा तारुफ है वे ओ मेरे नबी नाल अन्नेवा मुहब्बत करदा है, मेरे नबी नाल अन्नेवाह प्यार करदा है। कौन है दीवानी दे गुलामो? बाबा कहना मैं वेख के जावांगा। वो कौन है जेड़ा आवेगा भी ऐसे मोहल्ले दे अंदर रहने वाला भी ऐसे गली ने, ते डोली बिठा के ले आया जाएगा। जो बाबा वेखण वास्ते रुकिया, महफिल दा वेला करीब आया, जवाना ने डोली मोढ़िया ते चुक लई, डोली अपने मोढ़िया ते लेके वक्त इमाम अहमद रजा दे दरवाजे ते आ गए। सैयदी आला हजरत दरवाजे ते बाहर आके डोली नूं रखिया, अंदरों तेरा ते मेरा इमाम सज के अपने हुजरे चों बाहर आया। मेरे इमाम आके डोली च बह गए, डोली चुकण वालियां ने डोली अपने मोढ़ियां ते चुक लई। अजे चंद कदम दूर लेके गए ते डोली दे विचों मेरे इमाम दी आवाज आई, वो डोली चुकण वालियों डोली नीचे उतार दियो। जो डोली चुकण वालियां ने डोली नूं नीचे उतारिया ते सैयदी अहमद रज़ा डोली चों बाहर आए ते बाहर आके मेरे इमाम ने फरमाया वो डोली चुकण वालियों दसो तुहाडे च सैयद ज़ादा कौन है? वो डोली चुकण वालियों दसो तुहाडे चों सैयद कौन है? मैनूं नबी दी खुशबू आ रही, सैयद ज़ादे दियां अखां च अथरू आ गए। अर्द कीती लजपाला मजदूरां कोलों मजदूरी लई दिए, उन्हां दियां ज़ातां नहीं पुछी दियां। सैयदी अहमद रज़ा ने फरमाया दसो सैयद कौन है?
قیامت نو کیڑا منہ لے کے میں نبی کریم دے سامنے جاواں گا جے میرے نبی نے پوچھیا احمد رضا بڑا دیوانہ بنیا پھردا سا جڑے سیدان میں اپنے موڈیاں تے چک کے کھلاندا رہیا تو میری اولاد دے موڈیاں تے چڑھ کے سواری کردا رہے میرے امام نے فرمایا دسو سید کون ہے وہ سید زادہ کہنے لگا لجپالا مجھ تے غریباں پر ہے نبی دیا میں نواں بریلی دے اندر آیا منو کام نہیں ملیا میں ٹولی چکن والے دے نال رل گیا تیرے تے میرے امام نے پاگی اتار کے سید زادے دے پیراں چ رکھ دیتی ہاتھ جوڑ لے رو رو کے معافیاں منگ دے سید زادے نے معاف کیتا میرے امام نے فرمایا نانا معافی یہ جتے نہیں لینی لوگ حیران رہے کہ معافی کے لینی ہے تے وقت دا امام ہاتھ جوڑ کے کہنے لگا لجپالا تو میرے نبی دیا لے ہن تو ٹولی وچ بہ جا احمد رضا ٹولی اپنے موڈیاں تے چک کے لے گئے میرے نبی دی علیہ اللہ نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری دل دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین دل دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین یا حسین دل دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین عزیزان گرامی قدر میرے امام نے فرمایا نا تو میرے نبی دی آل ہیں ہن تو بیٹھ ڈولی احمد رضا ڈولی اپنے موڈیاں تے چکے گا وہ جے ادب نہیں تے کچھ بھی نہیں میرا دل کردہ میں اس ادب دا رنگ حضرت سخی سلطان باہو دی قلم دی نوک تے رکھاں آپ نے ادب دا بڑا سونا جا ترجمہ کیتا تو عارفہ کے سلطان فرماتے نے علم پڑھیا کہ جوہر نہیں پڑھتے کہ جڑے ہومن ذات ایک کمینے ہوں پتن قدیم یہ سونا نہیں بنے کہ پاوے چڑھیے لکھ نگینے حسوم کولو ایک دیدات نہیں ملتی کہ پاوے ہوون سے خزینے ہوں بنا ادب نجات نہیں کامل باہو تے پاوے مریے بچ مدینے ادب نہیں تے کچھ بھی نہیں سیدی آمن رضا نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپالا کملی والے دی آلو ہن تسی بے جو ڈولی دے اندر احمد رضا ڈولی اپنے موڑے تے چکے گا ان المودۃ فی القربا بریلی دے شہنشاہ نے کر کے دسیا کہ نبی دی آل نال انج پیار کرنا ہے نبی دی آل نال انج مودت تے محبت کرنی ہے پھر لوکاں ویکھیا او سید زادہ ڈولی چ بہ گیا تے سیدی احمد رضا نے ڈولی موڑے تے چکی تے میرے امام ڈولی لے کے جا رہے تے کہہ رہے تیری نسل پاک میں ہے اے بچہ بچہ نور کا اے تیری نسل پاک میں ہے اے بچہ بچہ نور
کا یہ تو ہے عین نور تیرا یہ سب گرانا نور کا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى سونے اعلان کرو میرے قریبیاں نہ پیار کرے آجے یہ پیار کرنا کہندے احمد رضا دسیا پھر نبی پاک دے صحابہ دسے ہے کہ نبی دی آل دا حیات کہندے قریب ہے گلی مدینے دی گلی وچوں نبی پاک دے شہزادے امام حسن آ رہے سامنے نبی پاک دے صحابی حضرت ابو ہریرہ آ رہے توجہ رکھے دے توجہ حضرت ابو ہریرہ نے دیکھا نہیں امام حسن تے چکیا چک کے دیوار تے بٹھایا دیوار تے بٹھا کے نا اپنی چادر لے کے تے امام حسن دے پاؤں صاف کرنا شروع ہو گئے تے امام حسن نے پیر پیچھے کھچ کے عرض کی چاچا جی کی پہ کر دے ہو میرے نانے دے صحابی ہو اکھاں چو اترو آگے فرمائے صحابیاں تائیں تے پہ کرنا صحابیاں تائیں پہ کرنا حسن پترہ جڑے تیرے مقام تے شانہ نبی کو لو میں سنیاں نے نا لوکاں نو پتہ لگ جائے تیرے پیر پنجے پین ہی نہ دین تینو موڑیاں تے چک کے پھریا کر اور نبی دی آل دا ادب کرنا کہنجے اس صحابہ کر کے دسیا تے کون ہے دے والی دے غلام امام حسن دے پاؤں صاف کر کے زمانے نو دسیا عظمت آل نبی بھول نہ جانا بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا قبر میں پوچھے فرشتے سنی تیرا تعارف کیا ہے کی تعارف کرایا میں گدائے در زہرا میں گدائے در زہرا جنہیں جنہیں قبر چا اپنی پہچانے جے کرانی ہاتھ بلند کر کے آنکھیں میں گدائے در زہرا میں گدائے در زہرا میں گدائے در سیدہ میں گدائے در زہرا ہوں بتانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا اِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى بات ہوتے ہی ہے سونے اعلان کرو میرے قریبیاں نل حیا کرے آجے پیار کرے آجے مودت کرے آجے عدیدان گرامی قدر نبی دی آل نہ صحابہ ادب کر دے رہے صحابہ پیار کر دے رہے آل صحابہ نہ پیار کر دی رہی صحابہ آل نہ پیار کر دے رہے عدیدان گرامی قدر میرے امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو او ہستی بالا وقار نے جڑا مصطفیٰ دے دل دا چین بھی ہے زارا پاک دیاں اکھاں دی ٹھنڈک بھی ہے تے صحابہ پاک دا محبوب بھی ہے صحابہ بھی پیار کر دیا زارا پاک بھی پیار کر دیا میرے نبی بھی پیار کر دیا تے پیار اند دا میرے نبی حسین پاک نو گودی وچ لے کے تے کربلا دیاں بشارتاں دین دے رہے حسین پاک نو میرے نبی نے کربلا دیاں بشارتاں دیتیاں تے پھر ایڈے نازاں دے نال پلن والا جڑا صحابہ دا پیارا فاطمہ زہرا دا پیارا نبی پاک دا پیارا پھر انہیں کربلا دے میدان وچ دین دی لج نو رکھیا 2 محرم نو کربلا دے میدان وچ خیمے لگائے 7 محرم نو کربلا دے میدان وچ پانی بند کیتا گیا 7 محرم کربلا دا میدان خیمیاں چ پانی نہیں آ رہا نماز بھی جاری ہے تلاوت قرآن بھی جاری ہے نماز بھی جاری تلاوت قرآن بھی نہ حسین نماز تو جدا ہوئے تے نہ حسین قرآن تو جدا ہویا قرآن بھی پڑھ دے رہے
نماز بھی پڑھ دے رہے 9 محرم دی رات ادھی رات دا ویلا خیمے چ بیٹھ کے میرے امام سیدہ زینب دے نال گل کیتی فرمایا بہن زینب ایک کربلا دا میدان ہے یہ تے خونی طلوع ہوے گی 10 صبح میرے نال کینج دا سلوک کریں گی تے سیدہ ویر نو کہندی ہے ویرا جے تو علی دا پتر ہے میں بھی علی دی بیٹی ہاں صبح دن چڑھ لین دے جتھے پتراں دی جوڑی تو دیویں گا پتراں دی جوڑی میں دیواں گی ویرا اج پردیسی تو ہے پردیسی میں ماں پیاسا تو ہے پیاسی میں ماں غریب الوطن تو ہے غریب الوطن میں ماں پر ایک گل یاد رکھیں تیرے کول باپ علی دی دستار ہے میرے کول ماں فاطمہ دی چادر ہے دستار تو نہ ڈگن دیویں چادر میں نہ لین دیواں گی دستار نہ ڈگن دیویں ویرا میں چادر نہ لین دیواں گی عزیزان گرامی قدر کربلا دا میدان 10 محرم تے جنگ شروع ہو گئی ایک ایک کر کے میرے حسین دے جان نثار جا رہے تے جویں جویں جیڑا جیڑا جان نثار جا رہا میرے حسین جان نثاراں دی لاشاں موڈیاں تے چک کے لے کے آ رہے تے جویں جویں کربلا دے میدان وچ لاشاں ودیاں گئیاں میرے حسین دا صبر بھی وددا گیا عزیزان گرامی قدر میرے امام خیمے وچ بیٹھے کسے دے قدماں دی آواز آئی اکھ چک کے ویکھیا تے سامنے 6 سال دی بیٹی سکینہ کھڑی ہے میرے حسین فرمایا سکینہ کیویں عرض کیتی بابا میرا نکا یا ویر اصغر ہے حلق خشک ہو گیا پیاس دی وجہ تو کدے زبان باہر کر دے تے کدے منہ کھڑ دے تے بابا میرے ویر نو لے جاؤ نا ہو سکتا کو اولاد والا ہوئے جنہوں میرے ویر تے ترس آوے تے 2 بوند پانی میرے ویر نو دے دے وے تے میرے حسین پاک دے جملے سنو علی دے لال بیٹی دیا اکھا چکھا پاک فرماتی ہے میں اصغر لے کے تے جانا پر ایک گل یاد رکھ میں منگن والیاں دا پتر نہیں میں ونڈن والیاں دا پتر ہاں منگنا میرا شیوا نہیں منگنا میرے باپ دا شیوا نہیں منگنا میرے نانے دا شیوا نہیں پر میں اصغر نو لے کے جانا تاکہ قیامت والے دن کوئی یزیدی اے نہ کہے کہ سانو پتہ ہی نہیں تھی کہ حسین دے خیمے دے 6 مہینے دا بچہ بھی نال آیا میرے امام علی مقام نے این کر کے نا ہتھا تے پتر نو چکیا تے لے کے خیمے چو باہر جان لگے تے سیدہ سکینہ کہندی بابا ٹھہرو میرے امام رک گئے پہن سکینہ نے چادر لئی تے علی اصغر دے چہرے تے پا دیتی میرے حسین فرمایا یہ کی کرنی ہے عرض کیتی بابا مدینے دیا ٹھڑیاں ہمامہ چپلن والا نادر پھول کدے کرو باہر نہیں گیا کربلا دا میدان تے گرم لو دے تھپیڑے پہ چل دیں میں چادر تاں پائیے ننہ جا پھول کملا نہ جائے میرے امام نے پتر نشینے لایا اولادہ والے بیٹھے ہو میرے امام دا درد محسوس کرے اجے کون ہے دیوانی دے غلاموں امام علی مقام نے پتر نو سینے لا دیا سینے لا کے میرے امام علی اصغر نو لے کے کربلا دے میدان وال جا رہے ادھر یزیدی کہنے لگے سامنے نگاہ مارو لگتا ہے حسین لاشاں چک چک کے تھک گیا ہے او دیکھو سلاواز دے قرآن لے کے آ رہے جے یزید دی بیعت کرے تے ٹھیک ہے نہیں تے قرآن دا بھی یتبنا کرے آجے نہیں تے قرآن تے بھی تیران دی بارش کر دے آجے میرے امام علی مقام اپنے پتر نو لے کے یزیدی لشکر دے سامنے آگے یزیدی کہنے لگے حسین تھک گیا حسین صلح واسطے قرآن لے کے آگے میرے امام علی مقام امام حسین نے فرمایا یزیدیوں نانا میں قرآن نہیں لے کے آیا اپنا جگر اصغر لے کے آیا یزیدی لشکر چے آباد آ رہی یزید دی بیعت کرنے تے جنگ واسطے تیار ہو جا میرے امام علی مقام امام حسین نے فرمایا ظالموں جے یزید دی بیعت کرنی ہوندی 18 سال دا اکبر ماں دیتا جے یزید دی بیعت کرنی ہوندی غازی عباس ورگا ویر نہ دیتا جے یزید دی بیعت کرنی ہوندی پین زینب دے پتر نہ دیتا ادھر یزیدی لشکر چے آباد آ رہی حرملہ تیر چلا دے کہ حرمل نے اند کر کے تیر چکیا تے نیچے کر لیا انہیں کچھی بار تیر چکیا تیر مارن تو بغیر حرمل نے تیر نیچے کر لیا کہ یزیدی کہنے لگے حرملہ
گھوڑا ماردا کیوں نہیں کہ حرمل کہنے لگا میں کی میں تیر مارا جدو تیر چک کے ویکھنا تیر بڑا لگدا ہے اصغر دا قد چھوٹا لگدا ہے لیکن میں تیر مارا حسین دی گودی چ نکا جیا لال یزیدی لشکر بانیا انعام دا اعلان کیتا انعام دے لالچ جا کے اس ظالم بے ایمان حرمت نے تیر ماریا میرے حسین دی گودی وچ آگے 6 مہینے دے پتر دے گلے چ تیر لگ گیا تے گلا پار کر کے میرے امام دے بازو وچ لگ گیا اپنے پترانو سینے تے لٹا کے سون والےو اج کسے دا پتر بیمار ہو جائے باپ اپنا پتر ڈاکٹر دے کول لے جے ڈاکٹر ٹیکا لاوے پتر دی روح نکل جائے داڑھی چٹی ہو جاتی ہے باپ نو پتر دی موت یاد رہی ہے ساری زندگی باپ اپنے پتر دی موت دا صدمہ یاد رکھدا ہے واہ حسین تیرے صبر کو سلام کرا جدی گودی 6 مہینے دا پتر پیا تڑپدا ہے میرے حسین نے اج کر کے پتر دے گلے دا تیر کھچیا جدو تیر کھچیا آخری ہچکی لئی تے پتر دی روح برباد کر گئی میرے امام علی مقام نے ننے پتر دا لاشا سینے دے نال لایا تے نالے خیمے عمل جار تے نالے کہنے جا ظالمہ حرملا کہ بھئی مانا کیا مارے ای تیر صغیر دائیم روکے خیمے عمل حسین مڑ پہ نالے حلق جو کھچ دے تیر دائی میرے امام اپنے پتر دی لاش خیمے آج لے کے سیدہ سکینہ اپنے ویر نو سینے لا لیا کدے بین متھا چم دیئے کدے رخسار چم دیئے تے نالے کے دیئے اصغر ویرا مدینے والی سغرا تیری آیوڈی کا پی کر دیئے ویرا پردیسا سے آگے بین نو جدائی دے گیا ہے میرے امام علی مقام اپنے پتر دی لاش خیمے آجو بار لے کے تے متھا چوم کے فرما دینے اصغر پترا صبح تو میں کسے دی قبر بھی نہیں بنائی آپ پترا درا کربلا دے میدان چ تیری قبر بنا جاوا میرے امام علی مقام نے نکی دی قبر بنا لئی کربلا دی تاپ دی ریت کربلا دی تاپ دی ریت تے میرے امام نے پتر دی قبر بنا لئی جنہوں اپنے پتر نو قبر چ رکھن لگے چوم کے سینے نال لایا سینے لا کے فرما دینے اصغر پترا سارے جاندی بری کچھ نہ کچھ آکھیا بیٹا تو تے جاندی باری میں نو ابو بھی نہیں آکھیا میرے شہزادے جاندی بری باپ بھی نہیں آکھیا میرے امام علی مقام نے پتر نو قبر چ رکھیا ایند کر کے ریت دا وہ قبریا پتر دے چہرے تے پان لگے اس باپ نو پوچھی جنے ہتھی اپنے پتر دی قبر بنائی ہوئے میرے امام علی مقام نے پتر نو رکھیا کربلا دی گرم ریت پان لگے قبر بیچ نگاہ ماری ننا جیا لالے کربلا دی گرم ریت پتر دے چہرے تے پان دا حوصلہ نہیں پیا کہ میرے امام مدینے والا منہ کر کے عرض کیتی نانا ذرا کربلا وال ویکھیا موٹیاں دے چوک کے پاتنا سوکھائی 6 مہینے دے پتر دے چہرے تے کربلا دی گرم ریت پانی بڑی اوکھی اپنی اماں نو آواز مار کے کہتے نے اماں قرآن دیاں لوریاں دے کے پالنا سوکھائی
छे महीने दे पुत्र दे चेहरे ते गरम रेत पानी बड़ी औखी आ आसमान वल वेख के अर्ज कीती अल्लाह हुसैन दी कुर्बानी कबूल करी जेड़े सवारियां पे आ सकते सन सवार करके बेजदार जेड़े पैदल आ सकते सन पैदल भेजदार ए सवारी ते भी नहीं सी आ सकदा पैदल भी नहीं सी आ सकदा इनो हत्थां ते चुक के करबला दे मैदान विच कुर्बान करा चले मेरे इमाम अली मुकाम ने पुत्र दी कब्र ते मट्टी पा दी कब्र नन्ही बना के आप हजरत अली असगर नो हाथी दफना छड़िया मैं मान का कुछ नहीं रखिया मैं कोले अपने के दामन चाड़ हुसैन वखा छड़िया मेरे इमाम अली मुकाम ने करबला दे टिब्बे ते छोटे जे पुत्र दी कब्र बनाई औलादा वालियो आज पुत्र बीमार होवे ते सारी रात बाप नु नींद नहीं आउंदी मैं हुसैन दी जुर्रत नु सलाम करां जिदियां अखां दे सामने 18 साल दे पुत्र दे सीने च बरछी वजी जिदियां अखां दे सामने औनो मुहम्मद शहीद जिदियां अखां दे सामने गाजी अब्बास वर्गे वीर दे बाजू कटे गए ओ जिदियां अखां दे सामने ते हत्थां च 6 महीने दा पुत्र तड़पिया पर मेरे हुसैन आसमाना वल वेख के ए अर्ज कीती या अल्लाह जिवें तू राजी है हुसैन उवें राजी है या अल्लाह जिवें तू राजी है हुसैन उंजे राजी है मेरे हुसैन पाक अल्लाह दी रदा विच राजी रहे अदीदाने ग्रामी कदर करबला दे मैदान सारे जान निसार हुसैन दे करबला दे मैदान शहीद हो गए मेरे हुसैन डोले नहीं सारा कुंबा वारिया इको शर्त सी नाने दा दीन रह जाए ओदी आन रह जाए ओदी शान रह जाए लुटी जाए पवे जोग हुसैन दी अज जिंदा नाने दा दीन इस्लाम रह जाए इस्लाम की बका की खातर मेरे इमाम अली मुकाम ने सारा कुंबा कुर्बान करा दिता हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह आपने करबला दा मंदिर सारा नक्शा इको शेर च रखिया वो पढ़ के मैं भी तुहाडे को इजाजत चाह रहा मेरे इमाम अली मुकाम ने करबला दे मैदान च किछ कुर्बानियां दित्तियां हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह आपने करबला दा मंदिर तकिया तो बड़ा सोहना जा नक्शा बयान फरमाया तो आरिफा दे सुल्तान फरमाते ने जे कर दीन इल्म विच होता ते फिर सरने से क्यों चढ़ दे 18,000 जोया अगे हुसैन दे मर दे पूछे कर दे वो बैत रसूली के फिर पानी क्यों बंद कर दे मनाजा सरवरीदा ते फिर खेमे तबू क्यों सड़ दे तकदीर उन्हां दा मेरा कामिल बाहू जेड़े सिर कुर्बानी कर मेरे इमाम अली मुकाम ने सारा कुंबा कुर्बान करा के करबला दे मैदान च जाना दी बादी ला के ते नाने दा दीन विकदे ही खरीद लिया अदीदा ने ग्रामी कदर मेरे हुसैन पाक दा दीन ते आज भी एहसान है आज मस्जिदां आबाद ने ते सदका हुसैन दी कुर्बानी दा
پر آباد نے صدقہ امام علی مقام امام حسین دی قربانی دا عدیدان گرامی قدر اللہ کریم جنہ دوستاں جنہ سنگیاں محفل پاک نو سجایا اور جڑے دوست چل کے آئے اللہ سارے انو قدم قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اور آج دی اے پکیزہ محفل پاک اللہ ساڑی بارگاہ دے اندر قبول فرمائے صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ کسے نو مان دولت تے کسے نو ہے عبادت تے سنیاں نو صرف تیرا سہارا یا رسول اللہ وما توفیقی الا باللہ العلی العظیم میں کہ جانا ہے تو میں ٹائم بڑی ہونا ہے